ہوئی اے تیلی اے۔ ایہہ زندگی مینوں ہر پاسیوں ذلیل کردی اے، نہ سکون تے نہ عزت۔ بس ہن ہور برداشت نہیں ہوندا۔ اوئے علی، ایہہ کی کردا پیا ایں؟ اسد، چھڈ دے مینوں، مینوں اج مر لین دے۔ اوئے یار، توں میرا دوست ایں، گل سن میری، چھڈ دے ایہنوں۔ دس کی ہویا مینوں؟ اسد، چھڈ دے مینوں، ایہہ میرا معاملہ اے، توں وچ نہ آ۔ علی، ایہہ تیرا معاملہ تے میرا وی معاملہ اے، مینوں وی نال لے کے مر۔ یار اسد، مینوں اینا مجبور نہ کر۔ تے فیر مینوں اصل گل دس، کی اے اصل گل؟ آ جا، ایتھے بہہ میرے کول۔ علی، او علی، دس مینوں، کی گل اے؟ کی دکھ اے تیرے اندر؟ اسد، ابا مینوں ہر روز طعنا دیندا اے کہ توں کچھ نہیں کر سکدا۔ میرے یاراں کول ہر چیز اے تے میرے کول کچھ وی نہیں۔ علی، بابے نال گل کیتی اے کدی توں؟ اسد، کی کراں گل؟ جدوں وی اوہناں نال گل کرنا، اوہناں دے لفظ مینوں ہور زخمی کر دیندے نیں۔ اچھا، پریشان نہ ہو، اج میں تیرے نال آں، اج ساری گل کردے آں۔ چل اٹھ۔ او توں کتھوں آیا ہن؟ آہ کی اپنا حالات بنایا ای؟ او بابا جی، اج علی نوں میں روکیا، نہیں تے ایہنے اپنی زندگی ختم کر لینی سی۔ ہیں؟ اوہ کیوں؟ ابا جی، میں تھک گیا واں۔ میرے سارے یاراں کول آئی فون 17 پرو میکس اے تے میرے کول کچھ وی نہیں۔ میں تہانوں کہیا سی کہ مینوں وی لے کے دیو، پر تسی کہیا گھر دے حالات ٹھیک نہیں۔ بس میں برداشت نہیں کر سکیا۔ اوہو پتر، میں کتھوں لیاواں؟ حالات بہت خراب نیں۔ میں چاہندا ساں توں محنت تے عزت نال پیسہ کماویں، پر شاید میرے لفظ سخت سیگے۔ اوہو علی، مینوں بڑا افسوس ہویا یار تیرے تے۔ ایہہ نکی جیہی گل تے توں خودکشی کرن لگا سی۔ کاراں تے فوناں نال عزت نہیں بندی، اصل عزت ماں پیو دی دعاواں نال بندی اے۔ سوچ، جے توں مر جاندا، تیرے ماں پیو کول کی بچنا سی؟ ایہہ چیزاں ماں پیو دے برابر نہیں۔ ابا جی، مینوں معاف کر دیو۔ مینوں اج پتہ لگیا کہ ماں پیو رب دی سب توں وڈی نعمت اے۔ پتر، بے شک میرے الفاظ سخت سیگے، پر میرے دل وچ تیری محبت بہت سچی پکی اے۔ زندگی قیمتی اے، چیزاں نہیں۔ ماں پیو دی دعاواں ہی اصل سرمایہ نیں۔ جے دکھ آؤن، گل کرو، صبر کرو۔ عزت چیزاں نال نہیں، دل نال ملدی اے۔ اگر ساڈی ویڈیو تہانوں اچھی لگے تے ایہنوں دوستاں اگے شیئر کرو اتے ساڈے چینل نوں وی سبسکرائب کرو۔ شکریہ۔